دے او دیاں مرضیاں نے آؤ میں تانوں دساں آؤ میں تانوں بخاواں رب دا ایک نبی وخاواں اس نبی دا نام ہے حضرت زکریا علیہ السلام حضرت جناب زکریا اے رب دا بڑا برگزیدہ نبی ہے اور ویکھے آجے اور جوڑیو جنہ گل اولاد کوئی نہیں یار دل چھوٹا نہ کریا کرو اور صبر کر کے تے دعاواں کریا کرو یار جویں رب دے نبیاں نے صبر کر کے وخایا پھر رب نے انعام کیسا دیتا ہے دھیان کر لیا جے محبت پیار نال غور نال سن لیا جے ذرا حضرت زکریا جناب شادی شدہ نے تے رب کولو اولاداں جو منگن لگے نے دعاواں کرن لگے نے رب نے ساری عمر لنگ گئی ہے لاہوریا رب نے اپنے نبی زکریا نو اولاد نہیں دیتی اولاد کوئی نہیں دیتی وقت لنگ دا گیا ہے ٹائم گزر دا گیا ہے حضرت جناب زکریا علیہ السلام ٹائم لنگ دا گیا وقت گزر دا گیا تے بڑا پہ دی عمر آ گئی ہے وال سفید ہو گئے بوڑے ہو گئے نے ادھر جناب بیوی بانج ہو گئی ہے تے ایک دن جناب اس طرح کلیاں بیٹھے نے تے دل چ سٹ وجی اللہ اولاد کوئی نہیں بوڑا ہو گیا تے ہولے ہولے دعا کر دینے کتے لوگ اے نہ کہن بابا بڑھا ہو گیا ہے تے حالے بھی اولاداں پہ منگ دے کیونکہ بڑا پہ دی عمر دی اندر اکثر لوگ آندے نے ہون کتے اولاد ہونی ہے ہون والا کتے اولاد ہو سکتی ہے بڑا پہ دی عمر دی اندر اکثر دنیا نا امید ہو جاندی ہے اکثر لوگ دل چھڑ جایا کر دینے پر میں قربان جاواں اس رحمان تو میں صدقے جاواں اس رحمان دیاں قدرتاں تو سارا جہان وار دیاں اور جدو عطا کرم تے آوے تے لوگو پھر عمرہ نہیں جویندہ پھر بڑا پہ نہیں جویندہ پھر جناب والا اے جناب دنیا دیاں جڑیاں سوچا ہویا کر دیاں نے میرا رحمانو نہیں جویندہ حضرت جناب زکریا علیہ السلام اولے اولے دعا کرتے نے بکیتے کوئی سننا لے دعاواں دیاں نے پئیاں تے قرآن نے نقشہ کھچیا سنو ذرا قرآن سنو اللہ اللہ قرآن آندہ فرمایا بسم اللہ الرحمن الرحیم کاف ہا یا عین صاد ذکر رحمتی ربک عبدہ زکریا اذ نادا ربہ نداء خفیا قال رب انی وہن العظم منی واشتعل الرأس شیبا ولم اکم بدعائک ربی شقیا وانی خفت توجہ وانی خفت الموالی من ورائی وکانت امرأتی آخرا فہب لی من لدنک ولیا یارثنی و یارث من آل یعقوب واجعلہ ربی رضیا یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ لم نجعل له من قبل سمیا قال ربی انا یکون لی غلام وکانت امرأتی عاقرا وقد بلغت من الکبر عتیا قال کذالک
ذالک قال ربک هو علی ہین وقد توجہ کرے آجے حضرت زکریا رب دا دکھی نبی اولاد دا دکھڑا کیونکہ رب نے اولاد نہیں دیتی لاریا ہولے ہولے دعا کر دینے پہتے رحمان بڑا پیچ جا کے خوش گبنیاں دیندہ بیا آسمان تو آواز ہوں دیئے اور ذرا تڑپے آجے اللہ فرماتے نہیں یا زکریہ اے زکریہ گل سن لے رب دا نبیان دا جی اللہ جی کی حکم ہے اللہ فرماتے ہونگے اِنَّا نُبَشِّرُكَ بِغُلَامٍ اسْمُهُ یحییٰ اللہ جنہوں سمجھ آئیے ذرا میرے وقت دھیان کرے آنے حضرت زکریہ نے دعا کی دیئے تے آسمان تو آواز ہوں دیئے اے میرے زکریہ اسی تینوں خوش خبری دینے ایک پتر دی ایک بیٹے دی خوش خبری دینے تے زکریہ ایک گل اور بھی سن لے اساں تیرے پتر دا نام یاب رکھ چھڑے آئے اساں تیرے بیٹے دا نام آپ یحییٰ رکھ جڑیا ہے اللہ فرماندے نے گل سن زکریہ اے میرے لاڈلے نبی گل سن لے فرمایا آج تو پہلے کائنات دے اندر کسے دا نام یحییٰ نہیں ہو اساں آپ پیار نال تیرے پتر دا نام رکھیا ہے آپ ایک لا بڑا پیچ رب دیندہ پیا تے کیویں جناب محبت دا انداز ہے نا میرے رحمان اور پکار تے سینا انج پکار لے جویں زکریہ پکار دے رہے نے اللہ اللہ اگلی گل سنے آنجے حضرت زکریہ نالے روئی جاندے ہونگے تے نالے آندے نے عرشاں والے میں تے آپ ہی بوڑا ہو گیا میری بیوی بانج ہو گئی ہے اللہ کیویں ہو سکتا ہے بڑا پیچے اسی دووے جی پہنچ گیا اللہ اے ہون کی میں ہو سکتا ہے تے آسمان تو آواز ہوندی زکریہ نو یقین نہیں آندا پیا اللہ فرماندے نے زکریہ میں رحمانا میں انجی کرم کردہ ہونا میں جس مرضی عمرے تے چڑھنا اے میرا خالق تے ساری زندگی دعا کرتے رہنے بڑا پیچ جا کے تے رب نے دے دیتا ہے حضرت زکریہ فرماندے نے عرشاں والے جے تو میں نو پوت دینا ہے تے میں نو کو نشانی بھی تے لبینا میرے کو نشانی کی ہے فرمایا زکریہ 3 دن تک تو کلام نہیں کرے گا کسے نہ کلام نہیں کرے گا اے میرے رحمان دی رحمت اور چاہے تے نبیاں نو نام دے وے تے دین دے آوے تے بڑا پیچ دے دے آؤ میں تو انو ایک اور نبی بخاواں